بلا تاخیر ملتمس ہوں اس عظیم مداح حبیب لبیب کہ جن کے سینہ میں 6666 نعتوں کا مجموعہ ہے۔ میں ایک حافظ قرآن کو آپ حضرات کے سامنے پیش کرنے جا رہا ہوں، اور حضرات ایک ہی جگہ پر 27 سال سے یہ قرآن کریم سنا رہے ہیں۔ 30 سال، ماشاءاللہ، 30 مصلے سنا چکے ہیں۔ دین کے بہترین خطیب ہیں اور انتہائی خوش الحان ثنا خوان رسول ہیں۔ حضور تاجدار گولڑہ، یوم فتح مبیں کے تاجدار پیر مہر علی شاہ صاحب سرکار، ان کے مریدوں میں ایک مرید صادق کا درجہ رکھتے ہیں، جناب حافظ طالب حسین چشتی گولڑوی صاحب۔ آپ تشریف لائیں گے اور شرف حاضری حاصل کریں گے۔ اور آپ تمامی حضرات سے ملتمس ہوں کہ باذوق انداز میں درود شریف بآواز بلند پڑھ لیجیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ جی، ٹھیک۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ گھر والیاں دا، بھائی حنیف صاحب، خصوصاً حاجی یونس صاحب، تمام دا شکریہ۔ اور جنے وی سرکار دی محفل دے اندر دیوانے بیٹھے نیں، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ انشاءاللہ مختصر اور جامع حاضری۔ ساؤنڈ آلیا، مہربانی فرما یار، آواز کھول دے۔ نعت پاک دے چند اشعار پہلوں سماعت کرو۔ ماشاءاللہ حضرت صاحب دا بیان سنیا اے تسی، ماشاءاللہ سرکار دے معجزات، بھائی خاور صاحب نے وی سرکار دے معجزات بیان کیتے نیں، تے میں وی سرکار دے معجزے توں گل شروع کر لواں۔ چاند تاروں کی بات ہوتی ہے، رقص میں کائنات ہوتی ہے، ایسا لگتا ہے کہ دن نکل آیا جب مدینے میں رات۔ مدینے دے اندر جیہڑا دیوانہ جاندا اے نا، تے گلیاں دے اندر جدوں پھردا اے نا، عاشق آہندا، یار، مدینے دے اندر واقعی رات نوں دن چڑھ جاندا اے۔ جیہدے شہر دیاں گلیاں دا عالم اے، اوہدے مکھڑے دا عالم کی ہووے گا؟ ذرا درود شریف پیش کرو۔ صلی اللہ علیک یا صلی اللہ علیہ وسلم۔ لب بڑے سوہنے، رخسار بڑے سوہنے نیں۔ لب بڑے سوہنے، رخسار بڑے، جیہدا تے پاک سرکار دے رخسار۔ طالب چشتی صاحب جیہڑا کلام شروع کر بیٹھے ہین نا، ایہہ سرکار دا سراپا حسن بیان کر رہے نیں۔ انج سمجھ لو کہ جیویں جناب صدیق اکبر دیاں اکھاں نے جیہڑا حضور دا نظارہ تکیا نا، اوہ اج الفاظ چ طالب چشتی صاحب پیش کر رہے نیں۔ تے میں دعا کرنا، جیہڑا سرکار دا حسن سن سن کے سبحان اللہ کہوے، محفل توں فارغ ہو کے گھر جائے، سووے تے سبحان اللہ کہندا کہندا اٹھے، گھر والے صبح کہن، "سبحان اللہ ستیاں پیاں کیوں کہندے رہے او؟" تے تسی کہو، "نبی دا نظارہ تک رہیا سی تے کہہ رہیا سی۔" آئے، لب بڑے سوہنے، رخسار بڑے سوہنے نیں۔ لب بڑے سوہنے، رخسار بڑے سوہنے۔ لب بڑے سوہنے، رخسار بڑے سوہنے نیں۔ اے ویکھو ویکھو میرے سرکار بڑے سوہنے نیں، ویکھو ویکھو میرے سرکار بڑے سوہنے نیں، ویکھو ویکھو میرے سرکار۔ بھائی گل اے، میں بار بار نہیں کہنا، جیہدا تے پاک سرکار ورگا رب نے بنایا ای کوئی نہیں۔ اک واری ہتھاں نوں جھنڈے بنا کے آکھے، او ویکھو ویکھو میرے سرکار بڑے سوہنے نیں، ویکھو ویکھو میرے سرکار۔ اک سوہنا، بڑے اک منہ دا مٹھا، اتوں کاجل نین رسیلے۔ میرے سرکار بڑے سوہنے نیں، ویکھو۔ واہ، واہ، واہ۔ اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھدے۔ واہ، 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 واہ۔ ہو اپنا بنائی جاندے جنوں جنوں ویکھدے۔ توجہ۔ توجہ کریا جے دیوانیو، اللہ تہانوں مدینے لے جائے۔ اے سوہنے دیاں نیناں والے وار بڑے سوہنے، سوہنے۔ رسالت! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ رسالت! یا رسول اللہ! اپنا بنائی اپنا بنائی جاندے، جنوں جنوں، جنوں جنوں، جنوں جنوں ویکھدے۔ واہ، واہ، واہ۔ اے سوہنے دیاں نیناں والے وار بڑے سوہنے نیں، سوہنے دیاں نیناں۔ پہلی نظرے لٹ لیا ماہی، سانوں تیریاں ہار شنگاراں۔ قاتل نین تے ناگن زلفاں، پئے دوروں مارن ماراں۔ کسے نوں کول نہ پھٹکن دتا، تیرے حسن دیاں پہرے داراں۔ اعظم اک اکلا توں نہیں، ایتھے قتل ہو گئے ہزاراں۔ اے سوہنے دیاں نیناں والے وار بڑے سوہنے نیں۔ 50، 50 ہزار والے نعت خواں تسی سنے ہونے نیں۔ آہ 350 والا وی سن لو یار۔ اے سوہنے دیاں نیناں والے وار بڑے۔ آل دے غلام، جیہڑے حضور دی آل دے نوکر نیں، گج کے آکھو سبحان اللہ۔ واہ بھائی واہ، چشتی کمال ہے۔ آل دے دیوانے تیرے یاراں دے غلام۔ واہ جی واہ۔ آل دے دیوانے آل دے دیوانے تیرے یاراں دے غلام۔ ہن ہر کوئی نہیں خبر بھائی بولے گا۔ اے آل بڑی سوہنی، تیرے یار بڑے سوہنے نیں۔ اللہ، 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 اللہ۔ جھنڈے بنا لو یار۔ اللہ، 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 اللہ۔ سرکار دے حسن دے اوپر ایہہ ذکر اللہ دی صدا پتہ کیوں بلند کیتی گئی؟ عارف کھڑی میاں محمد بخش سرکار فرماندے نیں، سوہنی صورت تے رہ جانا، ایہہ کاہدی دانائی؟ عاشق بن توں اس دا جس شکل بنائی۔ اللہ، اللہ۔ جیہڑا محبوب ایڈا سوہنا، اوہدا بناؤن والا مالک کڈا سوہنا ہونا۔ اللہ، رب اللہ، اللہ، اللہ۔ سبحان اللہ۔ گج کے آکھو سبحان اللہ۔ یا اللہ، جیہڑا بلند آواز نال سبحان اللہ آکھے، اسے سال مدینے دا مہمان بن جائے۔ واہ جی واہ۔ یا اللہ، جیہڑا ہور اچی سبحان اللہ آکھے، اوہدے والدین دی بخشش کر دے۔ آمین۔ سبحان اللہ۔ اے آل دے دیوانے تیرے یاراں دے غلام، آقا آل دے دیوانے تیرے یاراں دے غلام۔ کیوں؟ آل بڑی سوہنی، تیرے یار بڑے سوہنے نیں۔ آل بڑی سوہنی، تیرے یار بڑے۔ اللہ تہانوں مدینے لے جائے، گج کے آکھو، آل بڑی سوہنی، تیرے یار بڑے سوہنے نیں، یار بڑے سوہنے نیں۔ آل بڑی سوہنی، تیرے یار بڑے۔ حاجی خاور بھائی، اک دو مکسچر جیہا بنا کے میں ایہناں نوں دوستاں دے حوالے کرنی اے سماعتاں۔ ماشاءاللہ، تہاڈیاں سماعتاں توں صدقے جاواں یار۔ سنن دا واقعی حق ادا کردے پئے او، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ اشعار تے کافی نیں، اک ایہدا، اس کلام دا اک ہور شعر سن لو تے فیر اگلا امتحان اے دیوانیاں دا، کیونکہ ہر نبی پکاردے گئے، ساڈے توں بعد اک آؤن والا اے، ساڈے توں بعد اک آؤن والا اے۔ تے سنی آہندے نیں سوہنا آ گیا۔ تے بس اوہ تہاڈیاں سماعتاں دے حوالے کرنی۔ اک شعر سن لو۔ مدینے دیاں گلیاں دے اندر میرے تے تہاڈے لجپال حسنین کریمین دے نانا جان، بی بی پاک بتول دے بابا جان تشریف لے کے جا رہے نیں تے اگیوں جناب عمر مل پئے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ سامنے سرکار دے۔ جدوں ویکھیا نا سرکار نوں تے میرے آقا دے کندھیاں تے حسنین کریمین کھیلدے پئے نیں، جلوہ گر نیں۔ تے حضرت عمر نے پتہ کی آکھیا؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نعم المرکب، سوہنیا سواری کڈی سوہنی اے، سواری کڈی سوہنی اے۔ گج کے آکھو ذرا سواری، بھئی ساریاں دی توجہ ہوئے گی تے گل سنن دا انشاءاللہ مزہ آ جائے گا۔ سواری کڈی سوہنی اے۔ عمر نے گویا سرکار دی تعریف کیتی تے سرکار نے کنہاں دی تعریف کیتی، ذرا سنیا جے۔ ہن ذرا اک واری آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھیا فاروق نے سواری بڑی سوہنی اے، آکھیا فاروق نے سواری بڑی سوہنی اے، ایہہ سوہنے فرمایا ایہہ سوار بڑے سوہنے نیں، سوہنے فرمایا ایہہ سوار بڑے سوہنے نیں، سوار بڑے سوہنے نیں، سوہنے فرمایا ایہہ سوار بڑے سوہنے نیں۔ لو جی، میری حاضری دے دو شعر، تے فیر کدی تہاڈی زیارت میرے مقدراں چ، میری تہاڈے مقدراں چ ہوئی تے انشاءاللہ میں تہانوں پشتو وی سناواں گا۔ الحمدللہ، ایہہ بابا جی تشریف فرما نیں، تاجدار گولڑہ دی نگاہ اے تے والدہ دیاں دعاواں دا صدقہ اے۔ ماشاءاللہ۔ میں بڑی محنت کیتی، الحمدللہ، دو کلام پشتو دے وی یاد کیتے نیں۔ ذرا میں کہنا سوہنا آ گیا، تسی ہتھاں نوں چک کے شرماؤنا نہیں، کہنا حق اے۔ اک شعر ایہدا سنا دیو، اک پشتو دا سنا۔ اچھا جی۔ ہاں۔ لو جی۔ واہ جی واہ۔ آمین، آمین، آمین۔ حضرت صاحب، سبحان اللہ۔ واہ جی۔ میں کہنا سوہنا آ گیا، دل خوش ہو جائے، دیوانے ہتھاں نوں چک کے سرکار دا ذکر انج کرو، دنیا تہانوں محمد دا دیوانہ آکھے۔ تے ہتھاں نوں چک کے کہنا، میں کہنا سوہنا آ گیا، تسی کہنا اے حق اے۔ ساؤنڈ والیا، کیا بات اے۔ اے نگر نگر تے کوچہ کوچہ گھر گھر جشن مناؤ، نگر نگر تے کوچہ کوچہ گھر گھر جشن مناؤ، دیو مبارک اک دوجے نوں، گیت خوشی دے گاؤ۔ سوہنا آ گیا، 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 سوہنا آ گیا۔ ایہہ بدلیاں نور دیاں نیں چھائیاں، چھم چھم پین پھواراں۔ بدلیاں نور دیاں نیں چھائیاں، چھم چھم پین پھواراں۔ سکے گلشن ہو گئے ساوے، کھڑ پئیاں گلزاراں۔ ایہہ شرقاً غرباً چارے پاسے کھڑک گئیاں نیں تاراں۔ سوہنا آ گیا، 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 سوہنا آ گیا۔ سرکار کی آمد، مرحبا۔ سرکار کی آمد، مرحبا۔ سرکار کی آمد، مرحبا۔ منٹھار کی آمد، مرحبا۔ شعر ذرا سنیا جی، انشاءاللہ تہاڈے ایمان تازہ، دل ٹھر جانے، اللہ تہانوں مدینے لے جائے۔ جدوں سرکار مکیوں ہجرت کر کے مدینے گئے تے مدینے والیاں نے جدوں سرکار نوں ویکھیا، اوہناں نے کی کہیا؟ شاعر دا قلم اٹھیا کہ مکیوں جس دم ہجرت کیتی طاہر وائی، مکیوں جس دم ہجرت کیتی شہر مدینے پیارے، مکیوں جس دم ہجرت کیتی شہر مدینے پیارے، لوک گھراں چوں، گھراں چوں، لوک گھراں چوں، گھراں چوں، لوک گھراں چوں باہر آ کے کھڑے اڈیکن سارے، لوک گھراں چوں باہر آ کے کھڑے اڈیکن سارے۔ ایہہ نظراں جد سرکار تے پئیاں، کر کر کہن اشارے، سوہنا آ گیا، سوہنا آ گیا، سوہنا کے۔ ایہہ قمریاں قمرے، مور، کبوتر، کوئلاں، تیتر، ہدہد۔ شاعر نے پرندیاں دا ذکر کیتا اے۔ اب میں کسے پنڈ دے اندر جاواں نا، کلام پڑھاں، تے اوہ بابے بابے بیٹھے ہوندے، کہندے، "واقعی مولوی صاحب، جیہڑے تسی پرندیاں دے ناں لئے، اسی سارے ویکھے نیں۔" بڑی گل اے، واہ۔ تے ایتھے وی ہون گے ماشاءاللہ بزرگ سیانے بیٹھے ہون گے کہ قمریاں قمرے، مور، کبوتر، کوئلاں، تیتر، ہدہد، ہدہد طوطے، باز، ممولے، چڑیاں، چیلاں، تلیر، ایہہ خوشیاں سارے پئے کردے نیں۔ آیا رب دا دلبر سوہنا آ گیا، سوہنا آ گیا، سوہنا آ گیا، بولو سوہنا آ گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک شعر ہن۔ خاور بھائی نے کہہ چھڈیا۔ اج رہن دیو فیر۔ اچھا جی۔ ایہدے تن ہو گئے۔ لو جی۔ پشاور جا کے پڑھ لاں گے۔ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ اللہ تہاڈی ساریاں دی لمبی عمر کرے۔ آمین۔ پردے دے اندر میریاں ماواں، میریاں بھیناں، میریاں بیٹیاں جیہڑیاں سرکار دے ذکر دے اندر مشغول نیں، شامل نیں، اللہ سب دیاں جھولیاں اپنی رحمت نال بھرپور فرمائے۔ آمین۔ جیہڑا کوئی پریشان اے، بی بی پاک بتول دی پاک جوڑی دے جوڑیاں دا صدقہ اللہ سب دیاں پریشانیاں دور فرمائے۔ الہی۔ گھر والیاں دی خیر فرمائے، محفل کراؤن والیاں دی خیر، آؤن والیاں دی خیر فرمائے۔ وما علی الا البلاغ۔ جزاک اللہ جی۔ جناب۔